مالے چ وسعت عطا فرما سیدہ دے پاک گھراں دا صدقہ ان گھراں تے خصوصی رحمتاں نازل فرما اپنے اور چوڑاں دی ذات دے سوا کہیں کمینے دا محتاج نہ کر چوڑاں دا واسطہ ہی رزق و عطا کر جائیں رزق چولا دے سیدہ دا حصہ ہوئے یا زواری نصیب ہوئے یا عزاداری نصیب ہوئے ان ذکر دا واسطہ ہی جو عزادار علی ولی اللہ پرنالے پریشان حال پریشانیاں دور فرما جو بیمار ہیں کربلا دے بیمار دا صدقہ تمام مومنہ کو صحت کلی عطا فرما جو بے اولاد ہیں ذکر دا صدقہ انہوں کو حیاتی آلے ماتمی بچڑے عطا فرما جنہیں کو ڈٹے نہیں انہوں دیاں زندگیاں دراز فرما اس